صداقت اے ہو جئی ہووے کرن دشمن بھی تعریفاں صداقت اے ہو جئی ہووے پیغمبر مقتدی ہوول امامت اے ہو جئی ہووے کٹن راتا مسلے تے کھلوتیاں پیر سج جاول خدا آنکھے نہ جاگتنا خدا آنکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے پرندہ نظر نہ آئے کوئی جانور نظر نہ آئے بندہ کلا کمرے دے اندر ہوئے تے ڈر جاندہ پریشان ہو جاندہ ہے حضرت موسیٰ علیہ السلام اللہ آواز دے رہے نے یا موسیٰ لا تخف انی انا ربک فاخلع علیک فرمایا موسیٰ اپنے جوتے پیچھے اتار کے آگے آ جا انی انا ربکا میں تیرا رب کوئی تینوں آوازہ نہیں دے رہا کوئی تینوں فرشتہ آواز نہیں دے رہا کوئی جن آواز نہیں دے رہا انسان آواز نہیں دے رہا انی انا ربکا فاخلع علیک انکا بالواد المقدس طویٰ فرمایا میرے موسیٰ میں تیرا رب پاک وادی دے اندر تو آ گیا ہے پاک وادی دے اندر اپنے جوتے پیچھے اتار کے آ اللہ اللہ ان آگے جنی بات بیان کی تھی اللہ فرماتے ہیں وَأَنْ اخْتَرْتُكَ فَاسْتَمِعْ لِمَا يُوحَىٰ فرمایا موسیٰ میں تم چن لیا ہے میں جو تیرے والو وحی کرا لما یوحیٰ میں جو بھی وحی کرا تھوڑے بن وحی کی دی جائے ان تیام دنال سنے آنے اللہ تعالیٰ کی ہے فرمایا اے میرے موسیٰ اننی انا اللہ اے میرے موسیٰ تسی عبادت میری کرنی ہے میرے سامنے جھکنا ہے اور عبادت دے وچوں سب تو پہلا جڑا کلیہ رب العالمین نے بیان کیتا اللہ فرماتے ہیں آقیم الصلاۃ ذکری فرمایا میرے موسیٰ نماز پڑھیا کہ میرے ذکر واسے اللہ اللہ اور آئیے ذرا توجہ کرنا پتہ ہی لگا کہ ابراہیم علیہ السلام بھی نماز پڑھتے سن حضرت موسیٰ علیہ السلام نے اللہ پاک نے نماز کا حکم فرمایا اور آخرہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رب العالمین کا قرآن اعلان فرما رہے ہیں اللہ فرماتے ہیں یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون فرمایا لوگو عبادت اپنے رب دی کرنی ہے او تواڈا رب جنہیں توانو پیدا کیتا ہے صرف توانو ہی پیدا نہیں کیتا بلکہ فرمایا تواڈے اباؤ اجداد نو ہی پیدا اللہ نے کیتا ہے اس واسطے عبادت اس اللہ دی کرنی ہے اس رب دی عبادت کرنی ہے او دے سامنے قیام کرنا ہے او دے سامنے سجدے کرنے نے او دیاں تسبیحاں بیان کرنیاں نے او دیاں تحلیلاں بیان کرنیاں نے او دیاں بڑائیاں بیان کرنیاں نے اللہ اللہ اور آؤ ذرا توجہ کر دے جانا عبادت دے وچوں سب تو بڑی عبادت نماز ہے کیونکہ نماز دے اندر بندہ قیام بھی کردا ہے نماز دے اندر بندہ رکوع بھی کردا ہے نماز دے اندر بندہ سجدے بھی کردا ہے نماز دے اندر اللہ دیاں تعریفاں بھی ہوندیاں نے نماز دے اندر اللہ دیاں تسبیحاں بھی بیان ہوندیاں
نے نماز دے اندر اللہ دیاں تکبیراں بھی بیان ہوندیاں نے اللہ پاک دیاں بڑھائیاں بھی بیان ہوندیاں نے نماز دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام تے درود بھی پڑھیا جاندا ہے اللہ اللہ حدیث قدسی دی اندر موجود ہے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے بندہ نماز پڑھن والا جدو اپنے رب دے سامنے کھڑا ہو جاندا ہے تے ابتدا دے اندر کی آندا ہے اللہ اکبر انج سینے تے ہاتھ بن لیندا ہے ہاتھ بنن تو بعد کی پڑھدا ہے آندا سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیرک اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم پڑھتا ہے الحمدللہ رب العالمین اللہ سونے ساریاں تعریفاں تیرے واسطے نے تو رب العالمین ہے اللہ زمین و آسمان دا بھی رب تو ہے انساناں دا بھی رب تو ہے جناں دا بھی رب تو ہے فرشتیاں دا بھی رب تو ہے پرندیاں تے چرندیاں دا بھی رب تو ہے رب دا اصل دے اندر معنی ہے وے اللہ تو ساریاں مخلوقاں دا پالن ہار ہے اللہ انساناں نو بھی رزق دینا ہے اللہ پرندیاں نو بھی رزق دینا ہے جناں نو بھی رزق دینا ہے کیڑے مکوڑیاں نو بھی رزق دینا ہے اللہ جڑیاں مخلوقاں پہاڑاں تے رہن والیاں نے انہاں نو بھی رزق دینا ہے اللہ جڑیاں مخلوقاں پدر زمین تے رہن والیاں نے سونیا تو انہاں نو بھی رزق دینا ہے جڑیاں مخلوقاں دریاواں تے سمندراں دے اندر رہن والیاں نے اللہ تو انہاں نو بھی رزق دینا ہے ساری کائنات دا رب تو ہی ہے اے بندہ نماز دے اندر کھڑا ہے تے اللہ دیاں تعریفاں ہو رہی ہیں رب دیاں تعریفاں کرم دے ہے تے اللہ اپنے فرشتیاں نو بلا کے پتا کی آمدے نے اللہ فرماندے نے میرے فرشتیوں قریب آ جاؤ اللہ سونیاں گل کی ہے فرمایا ذرا میرے بندے ول ویکھو تے صحیح نہ تسی آمدے سو ربا اس انسان نو نام پیدا کر اے تے دنیا دے اندر جا کے فساد کرے گا میرا بندہ دنیا دے اندر جا کے قتل و غارت دے بازار گرم کرے گا فتنے برپا کرے گا میرا بندہ اللہ تیرے دین تو دور ہوئے گا اے فرشتے آمدے نے اللہ انسان نو نام پیدا کر اگے تو جنہ نو زمین تے بھیجیا انہاں نے تیریاں نافرمانیاں کیتیاں اللہ قتل و غارت دے بازار گرم کیتے فتنے برپا گرم کیتے اللہ اللہ فرماندے نے اے میرے فرشتیو گواہ بن جاؤ سارے میرے بندے فتنہ برپا کرن والے نہیں جے ہوندے سارے میرے بندے میرے نافرمان نہیں جے ہوندے ویکھو نا کئی میرے بندے مسجداں دے اندر آ کے نمازاں پڑھن والے ہوندے نے کئی میرے بندے میریاں تعریفاں کرن والے ہوندے نے کئی میرے بندے میریاں تعریفاں تے تسبیحاں بیان کرن والے ہوندے جے سبحان اللہ اونے بندہ زبان تو الفاظ ادا کردا ہے فرض نماز پڑھدا ہے نفل پڑھدا ہے سنتا پڑھدا ہے تے زبان تو کی آندا ہے الحمدللہ رب العالمین ساریاں تعریفاں اللہ واسطے جیڑا عالمین دا رب ہے ان جواب عرشاں دا رب دے رہے عرشاں دا رب اللہ فرماتے ہیں حمیدنی عبدی میرے فرشتوں میرے بندے نے میری تعریف بیان کی تھی دے اے پھر بندہ پڑھدا الرحمن الرحیم
میرا رب اوے جڑا رحمان بھی ہے تے رحیم بھی ہے۔ اللہ پھر جواب دیندے نے، اللہ فرماندے نے اسنا علی عبدی، میرے بندے نے میری ثنا بیان کیتی ہے۔ اے پھر بندہ پڑھ دے آندہ مالک یوم الدین، فرمایا قیامت دے دن دا مالک اللہ ہے۔ زمین تے بڑے بڑے بادشاہ نے، زمین دے اندر اپنے آپ نو منوان والے بڑے نے، کوئی پاکستان دا بادشاہ ہے، کوئی انڈیا دا بادشاہ ہے، کوئی بنگلہ دیش دا بادشاہ ہے، کوئی افغانستان دا بادشاہ ہے، اور کوئی عرب دا بادشاہ ہے، کوئی ترکی دا بادشاہ ہے، کوئی جناب انگریزاں دے ملکاں دا بادشاہ ہے۔ لیکن سونے ارسل دے اندر زمین تے بھی بادشاہ عرشاں دے رب دیئے، اور کل قیامت والے دن جدو سارے نظرہ نیویاں کر کے کھڑے ہونگے، اس دن سارے آندہ بادشاہ عرشاں دا رب ہوئے گا۔ اللہ فرماتے نے مالک یوم الدین، فرمایا قیامت دے دن دا بادشاہ اللہ ہے، قیامت دے دن دی بادشاہ اللہ دے کولے۔ اے جدو انسان اللہ دیاں تعریفاں کر دے تے اللہ فرماتے نے مجدنی عبدی، او بندیا آج دنیا دے اندر رہندیاں ہویاں بڑیاں دیاں تعریفاں کر دے، کوئی خطیب دی تعریف کر دے، کوئی امام دی تعریف کر دے، کوئی مفسر دی تعریف کر دے، کوئی مورخ دی تعریف کر دے، کوئی علامات فہمہ دی تعریف کر دے، اور کوئی اپنے سیاسی رنگ دے اندر چیئرمین دی تعریف کر دے، کوئی جناب ایم پی اے دی تعریف کر دے، کوئی ایم این اے دی تعریف کر دے، کوئی وزیر اعلیٰ دی تعریف کر دے، کوئی گورنر دی تعریف کر دے، کوئی وزیر اعظم دی تعریف کر دے، کوئی صدر دی تعریف کر دے، اور کوئی کسے دی تعریف کر دے، کوئی کسے دی تعریف کر دے۔ اگو جواب جدیاں تعریفاں ہو رہی آنے، او دا دل کرے تے او دا جواب دے دوے، او دا دل کرے تے او دا جواب دے دوے۔ لیکن سونے کدی اپنے رب نو یاد کر کے ویکھتے صحیح نہ، اپنے رب دے نال گلاں کر کے ویکھتے صحیح نہ۔ او تے امیراں دی وی سندا ہے، او تے غریباں دی وی سندا ہے، او امیراں نال وی گلاں کردا ہے، او غریباں نال وی گلاں کردا ہے۔ او رب کوئی او تے نہیں جے ویندا، او اللہ انسان دے رنگ تے ڈھنگ نو نہیں جے ویندا، انسان دی برادری نو نہیں جے ویندا، انسان دے قوم دے قبیلے نو نہیں جے ویندا، او دے کاروبار نو نہیں جے ویندا۔ جدو بندہ پکار دے آندہ مالک یوم الدین، فرمایا قیامت دے دن دا مالک اللہ ہے، قیامت دے دن دا بادشاہ اللہ ہے۔ ہن اللہ نے جس طرح جواب دیتے حامدنی عبدی اسنا علی عبدی، ہن اللہ دا جواب کیے فرمایا مجدنی عبدی، میرا بندہ میریاں بزرگیاں بیان کردہ پہ آجے۔ ہون تین گلہ انسان اللہ دے نال کردہ ہے، اللہ دیاں تعریفاں کیتیاں تے اللہ نے جواب دیتے، نماز دے اندر کھڑا ہے تے ہون کی آندہ ہے، آندہ ایاک نعبد و ایاک نستعین۔ نماز اہل حدیث بھی پڑھ دے، نماز دیوبندی بھی پڑھ دے، نماز بریلوی بھی پڑھ دے، تے سارے نماز دے اندر رب دے نال گلاں کر دینے، نماز دے اندر یہ الفاظ پڑھ دینے، تے بندہ پتہ کی آندہ ہے، آندہ ایاک نعبد و ایاک نستعین، اللہ عبادت تیری کرانگا۔ جرا لفظ ہے نا ایا، ایدہ مانا خاص، اللہ خاص تیری عبادت کرانگا۔ سونے زمین تے رہندے ہویا، میں تیرے برابر کسے نو کھڑا نہیں کرانگا، نہ ذات دے اندر، نہ عبادت دے اندر، نہ صفات دے اندر، اللہ عبادت تیری کرانگا۔ کی مانا؟ اللہ تیرے سامنے قیام کرانگا، اللہ تیرے سامنے رکوع کرانگا، اللہ تیرے سامنے سجدے کرانگا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے ہر انسان اپنے اللہ دے نال وعدے کر دے، آندہ خواہ تیری عبادت کرانگا، اللہ خواہ تیرے کولی مدد منگا گا۔ ہون اللہ دے نال وعدے دو کر لے،
پہلا اللہ دیاں تعریفاں پھر ثناواں پھر تمجیداں پھر رب دے نال دو وعدے کر لے سبحان اللہ سبحان اللہ انج بڑا عاجز تے انکسار بن کے اپنے رب دے سامنے کھڑا ہے تے پتہ کی آندا ہے ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہ میں تیرے در وچ آ گیا تے سونیا مینوں سیدھا رستہ دکھا دے رستہ بھی انہاں لوگاں دا جنہاں تے تیرے انعام ہوئے انعام یافتہ لوگ کیڑے نے اللہ تیرے نبی گزرے نے اللہ تیرے ولی گزرے نے نیک بندے گزرے نے شہداء اپنیاں جاناں نوں قربان کرن والے گزرے نے عرشاں دے مالکا انہاں دا رستہ دکھا دے تے جیڑے گمراہ بندے نمرود ورگے فرعون ورگے حمان ورگے شداد ورگے ابو جال ورگے عتبہ شیبہ ورگے اللہ مینوں نہ دا رستہ نہ دکھائی اللہ قوم عاد بھی گزری ہے جنہ تے تیرے عذابات نازل ہوئے اللہ قوم سمود بھی گزری ہے جنہ تے تیرے عذابات نازل ہوئے اللہ قوم لوط بھی گزری ہے جنہ تے تیرے عذابات نازل ہوئے اللہ انہاں نمرودیاں تے بھی تیرے عذابات نازل ہوئے عرشاں دیا مالکا انہاں دے رسے نہ دکھائی رشید کلونی دے عباسیہ محمدی مسجد اندر ہون والیا کتاب و سنت دیا پروانے اے جدو بندہ الفاظ دا کرد ہے اللہ فرمان دینے قسمت الصلاۃ اور لوگوں میں نماز نو تقسیم کر دیتا ہے اپنے تے اپنے بندے درمیان تقسیم کر دیتا ہے اللہ کس طرح تقسیم کیتا ہے اللہ فرمان دینے اس بندے نے میریاں تعریفاں کیتی ہیں میریاں ثناواں بیان کیتی ہیں میریاں تمجیداں بیان کیتی ہیں میں اپنے تے اپنے بندے دے درمیان نماز نو تقسیم کر دیتا ہے اللہ فرمان دینے میرا بندہ ہون میرے کول جو منگی جائے گا میں رب دئی جاواں گا پتہ ہے لگا کہ کئی بندے آندے نے اسی پریشان اسی دکھیاں اللہ اللہ سونیاں دے جو جے دکھ دور کرنا چاہنا ہے تے نماز والے پاسے آ جا جے اپنیاں پریشانیاں دور کرنا چاہنا ہے تے پھر فجر پڑھے آ کر زور پڑھے آ کر عصر پڑھے آ کر مغرب پڑھے آ کر عشاء پڑھے آ کر اشراق پڑھے آ کر جے رب تینوں توفیق دے دوے تے اٹھ کے نماز تہجد بھی ادا کرے آ کر ادھی رات دا ویلا ہوئے اپنے رب دے نال گلاں بھی کرے آ کر اپنے رب دے نال گفتگوواں کرے آ کر اور جدو ساری دنیا سو جائے تے 3-4 بجے اٹھ کے اپنے رب دا دروازہ کھڑکایا کر اپنے رب دا کنڈا کھڑکایا کر اپنے رب دے نال گلاں باتاں کرے آ کر سبحان اللہ سبحان اللہ اور ایسے واسے کوئی اللہ والا گل بڑی پیاری سمجھا گیا فرمان دینے واوا لذتی رات کے عام اندر واوا لذتی رات کے عام اندر اوے واوا کوٹنی پاک کلام اندر واوا نشینی اس جام اندر ساکی دیکھ پیاس بجاورنو واوا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی سونے رب دے اگے کھلونے دی میں صدقے سونے دے روون تو میں قربان جاواں سونے جدا کلمہ پڑھے آئی جس نبی نو اپنا مقتدا ماننا ہے جس نبی نو اپنا پیشوا ماننا ہے جنو اپنا لیڈر تے رہنما ماننا ہے اور جدی ختم نبوت دے اعلان بھی کرنا ہے جس نبی دے
بارے آنا ہے کہ غلامی رسول میں موت بھی قبول ہے سونے اس نبی دا معاملہ کیے اس نبی دے دن دے راتاں کینے ذرا توجہ کردہ جائی میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا رات نو قیام کر دے ساری رات قیام کر دے رہن دے ماں جی عائشہ فرماندیاں نے جے اللہ دے نبی قیام کر دے انج لگدا سی جویں نبی پاک نے رکوع نہیں کرنا جے نبی پاک رکوع کر دے انج لگدا سی جویں نبی پاک نے سجدہ نہیں کرنا اور جے نبی پاک سجدہ کر دے انج لگدا سی رات گزر جانی ہے میرے پیغمبر نے سجدے وچوں نہیں اٹھنا سونیا کہو جے گا کم کرنا ہے کہو جیاں گلاں کرنا ہے آج تو 10 منٹ واسے مسجد دے اندر نماز پڑھن واسے نہیں ہوندا اذان ہوندی ہے اذان پڑھن والا اذان پڑھدا ہے اللہ اکبر اللہ اکبر مانا ایدائے وے اللہ سب سے بڑا ہے اللہ سب تو بڑا ہے سونیا پیغام دکاندارانو ہے اور دکان چلان والے آ تیری دکان وڈی نہیں اللہ وڈا ہے تیرا کاروبار وڈا نہیں اللہ وڈا ہے اور تیری فیکٹری بڑی نہیں اللہ بڑا ہے تیرے گھر دے اندر جڑا مہمان آیا ہے او وڈا نہیں بلکہ اللہ وڈا ہے اس واسطے آ جا اللہ دے گھر آ جا سبحان اللہ اذان پڑھن والا اذان پڑھدا جاندا ہے تے جدو ان الفاظ تے پہنچدا ہے آندا حیا علی الصلاۃ حیا علی الصلاۃ بندہ 10 لاکھ روپیہ لا کے آندا ہے میں کاروبار چلا لگا میں کامیاب ہو جاواں گا 20 لاکھ روپیہ لگا دیندا ہے آندا ہے میں کاروبار کر لگا وا میں کامیاب ہو جاواں گا اے بندہ کروڑ لا دیندا ہے 10 کروڑ لا لیندا ہے آندا ہے میں کامیاب تے کامران ہو جاواں گا اللہ فرماندے نے بندے آ اے دنیا دا مال دنیا دا کاروبار تیرے مرن تو بعد سارا کچھ دنیا تے رہ جانا ہے تیری دکان بھی دنیا تے رہ جانی ہے تیرا کاروبار بھی دنیا تے رہ جانا ہے اور تیریاں فیکٹریاں تے جائیداداں یہ سارا کچھ دنیا تے رہ جانا ہے اگے جان والے عمال تیرے نیک عمل نے سبحان اللہ اگے جان والی نماز ہے او کامیابی والے پاسے آ جا اے اذان پڑھن والا اذان پڑھدا ہے آندا ہے حیا علی الصلاۃ آ جا کامیابی والے پاسے آ جا نماز دے اندر کامیابی آ قیام دے اندر کامیابی آ رکوع دے اندر کامیابی آ سجدے دے اندر کامیابی آ تے پھر کی پڑھن والا پڑھدا ہے آندا ہے حیا علی الصلاۃ لوگوں نماز والے پاسے آ جاؤ حیا علی الفلاح کامیابی والے پاسے آ جاؤ اے اذان پڑھن والا اذان پڑھدا ہے سبحان اللہ تے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ماں جی عائشہ فرماندیاں نے کہ آمینہ دلال علیہ السلام میرے کل بیٹھے ہوندے گھر دے معاملات دے اندر یا رشتہ داری دے معاملات دے اندر گلاں باتاں نبی پاک علیہ السلام ماں جی عائشہ دے نال فرمایا کر دے تے اچانک ہی کنی آواز پیندی حضرت بلال پڑھ دے اللہ اکبر اللہ اکبر میرے پیغمبر اسے وقت ہی کھڑے ہو جاندے ساریاں گلاں وچ ہی رہ جاندیاں کوئی گل پوری نہ ہوندی ماں جی عائشہ فرماندیاں نے انج اللہ دے نبی اٹھ کے تے مسجد دی طرفے چلے جاندے جویں عائشہ نو پہچان دئی کوئی نہیں کون حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے آقا فرماندے نے اللہ
میں اپنیاں بیویاں دے درمیان انصاف کرنا اللہ میں واریاں مقرر کیتیاں ہوئیاں نے اللہ ایک دن سودا دے کر دے اندر ایک دن حفصہ دے کر دے اندر ایک دن صفیہ دے کر دے اندر ایک دن زینب دے کر دے اندر ایک دن سلمہ تے حبیبہ دے کر دے اندر عرشاں دے مالکہ ایک دن میمونہ تے جویریہ دے کر دے اندر ایک دن عائشہ دے کر دے اندر اللہ مینوں عائشہ دے بارے سوال نہ کریں اللہ میں انصاف کرنا وا لیکن سونے عائشہ دے نال مینوں محبت زیادہ ہے اللہ عائشہ دے نال مینوں پیار زیادہ ہے اللہ میں انصاف تے کرنا وا لیکن سونے میرے کو عائشہ دے متعلق کل قیامت والے دن سوال نہ کری او ماں جی ایسا فرمان دیا نے اللہ دے نبیاں جا چانکی اٹھ کے چلے جان دے جویں مینوں پہچان دے کوئی نہیں وجہ کی ہے کہ اذان کنی پہ گئی اذان کنی پہ گئی ہے لوگوں آج اسی کاروبار دے اندر مبتلا ہونے ہیں مصروف ہونے ہیں اذان ہو جان دیا نے ویکھو نا آلے دوالے جننے بھی کارنے جننے بھی لوگ رہندے نے کیا اے مسلمانہ دے کر نہیں کیا جناب کلمہ پڑھن والیاں دے کر نہیں پھر بھی اللہ دے کران نال محبت کوئی نہیں پھر بھی مسجدان دے نال محبت کوئی نہیں پھر بھی نمازاں دے نال محبت کوئی نہیں زندگی گزار دے پینے زندگی گزار دے پینے اور سونے آپ لکھن والے نے لکھے ہیں کہ آجا نمازی بن جا نماز پڑھ لے وگرنہ ایک دن تیری نماز پڑھی جانی آجا نماز پڑھ لے وگرنہ ایک دن تیری نماز پڑھی جانی ہے اللہ اللہ اس دن تو پہلا پہلا اپنے رب دے سامنے کھڑا ہو جا آج 100 دے وچوں کموں پیش 90% لوگ بے نمازی پوچھ لئیے جناب کون ہو تسی آکھن کے مسلمان نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھے ہے اسی عاشق رسول اسی تے جناب دین اسلام دے مطابق چلن والے جے پوچھ لئیے نماز ہے جی تو انہوں پتہ ہے فجر جیڑی ہے نا وہ ستے پہ گزر جاندی ہے تے اٹھے نہیں جاندہ ظہر دا سر تے مغرب دکانداری تے کاروبار دے اندر جیڑی عشاء ہے نا تھکے ٹوٹے کاروبار تو واپس آئی دا ہے تے کھانا کھا کے نا تے جلدی سون جائی دا اے ساڑے بہانے نے کل قیامت والے دن میرے تے تو آڑے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اول ما یحاسب بہ العبد یوم القیامہ فرمایا قیامت والے دن جڑا سب تو پہلا بندے کو سوال ہوئے گا الصلاۃ نماز دے متعلق ہوئے گا اللہ نے یہ نہیں کہنا کنا کما کے آئے ہیں لکھاں تے کروڑا کما کے آئے ہیں کیڑیاں کیڑیاں ڈگریاں نے تیرے کول دنیا دے اندر میرے نبی دے نال کنی کو محبت کرتا سا جدو نماز دا سوال ہوئے گا نا محبتاں دا پتہ لگ جائے گا کہ میرے نبی نے فرمایا الصلاۃ قرۃ عینی فرمایا لوگو نماز میری اکھاں دی ٹھنڈک جے تے جیڑا خالی کہے مینوں نبی پاک نال پیار بڑا محبت بڑی ہے نماز پڑھدا کوئی نہیں کل قیامت والے دن کی جواب دوے گا جدو نماز دا سوال ہوئے گا نماز دے اندر فیل ہر معاملے دے اندر فیل ہو جائے گا ہر پاسے فیل ہو جائے گا اللہ اللہ ذرا توجہ کرے آجے میرے تے توڑے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا راتاں نو قیام کر دے ایک صحابی آندے نے ایک دن میں خواہش کی تھی کہ میں اللہ دے نبی دے نال رات نو تہجد پڑھنی ہے بھی نکے جے صحابی کھڑے ہو گئے نبی پاک علیہ السلام نال آندے نے اللہ دے نبی نے جدوں نماز شروع کی تھی تے میرے پیغمبر نے سورہ بقرہ دی تلاوت شروع کر دی تھی سبحان اللہ تے پڑھ دے بھی اچھی آواز دے نال پے نے آج ساڑھے گھراں چ بے سکونیاں کیوں نے اسی قرآن ٹھپ دیتا ہے قرآن ختم کر دیتا ہے اے جننے بھی تو انہوں مسجدہ میں جو قرآن ملتے نے لوگاں نے مسجدہ میں جو قرآن بھیج دیتے نے اسی نہیں پڑھنے مسیطے چھڑ آؤ آج ساڑھے کر قرآن تو خالی
کوئی قرآن نو رکھن واسطے تیار کوئی نہیں۔ اللہ اللہ، میرے آقا نے سورہ بقرہ شروع کر دی تھی، پھر میرے پیغمبر علیہ السلام نے سورہ نساء شروع کر دی تھی، پھر میرے پیغمبر نے سورہ آل عمران شروع کر دی تھی۔ سونے ایک رکعت دے اندر میرے پیغمبر نماز تہجد دے اندر میرے آقا نے 5.5 سپارے پڑھ لے۔ اللہ اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ ہوندا ہے، اللہ دے نبی نے ایک رکعت دے اندر 5.5 سپارے پڑھے، اور میرے پیغمبر دی عبادت، میرے پیغمبر دی تہجد، میرے پیغمبر دا قیام، میرے پیغمبر دا رکوع تے سجدہ، اللہ فرماندے نے یا ایھا المزمل، کہہ دیو سبحان اللہ، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اللہ فرماندے نے سونیا ساری رات قیام نہ کریا کرو، ساری رات جاگیا نہ کرو، میں رات بنائی ہے آرام واسطے، میرے سونیا ادھی رات عبادت کر لیا کرو، ادھی رات قیام کر لیا کرو، ادھی رات سو جیا کرو۔ سبحان اللہ سبحان اللہ۔ لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے، کرن دشمن بھی تعریفاں صداقت اے ہو جئی ہووے، پیغمبر مقتدی ہوول امامت اے ہو جئی ہووے، کٹن راتا مسلے تے کھلوتیاں پیر سج جاول، خدا آنکھے نہ جاگتنا، خدا آنکھے نہ جاگتنا، عبادت اے ہو جئی ہووے۔ آؤ ذرا توجہ کر دے جانا، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو جیڑا بندہ فجر دی نماز نہیں جے پڑھدا، فجر دی نماز نہیں پڑھدا، میرے پیغمبر نے دا نقصان دسے آئے۔ میرے آقا فرماندے نے جیڑا بندہ فجر دی نماز دے ویلے اپنی چار پائی تے لیٹیا رہندا ہے، فجر دی نماز دے ویلے اپنے بیڈ تے لیٹیا رہندا ہے، فجر دی نماز دے ویلے اپنا کمبل تے رضائی لے کے اپنے اوتے لے کے ستا رہندا ہے، سورج چڑھ جاندا ہے۔ میرے آقا فرماندے نے اودے کناں وچ شیطان پیشاب کردا ہے، نبی پاک دا فرمان، فرمایا اودے کناں وچ شیطان پیشاب کردا ہے، منہ چوں سمیل آئے گی، اودا جسم نکارا ہو جائے گا، اودی زندگی بالکل نحوست والی زندگی، سارا دن نحوست والا گزرے گا، کیونکہ وہ یار بنیا رحمان دا نہیں، شیطان دا یار بن گیا۔ شیطان نے ایک سجدے دا انکار کیتا، ایک سجدے دا، اللہ پاک نے فرمایا چل میری جنت وچوں باہر نکل جا، چلا جا میری جنت وچ۔ آج ذرا بندے اپنے وال غور کر، تو کنے سجدیاں دا دن وچ انکار کر، اور ویکھو نا رب العالمین نے میرے پیغمبر نو قرآن دیتا، مکے دے اندر میرے مصطفیٰ تے قرآن مکے وچ، اگر میرے مصطفیٰ مدینے دے اندر تے قرآن مدینے وچ، میرے آقا بدر دے اندر، احد دے اندر، حنین دے اندر، حدیبیہ دے اندر تے قرآن اوتھے اتردا پیا، زکات دے مسائل زمین دے اتے، اللہ اللہ، حج دی فرضیت اور اسی طرح رمضان دے مسائل سارے زمین تے،
لیکن جدو نماز دی واری آئی اللہ فرماتے نے سبحان الذی اسرا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ میرے آقا بیت اللہ تو بیت المقدس چلے گئے، بیت المقدس تو میرے پیغمبر پہلے آسمان تھے، پھر دوجے آسمان تھے، پھر تیجے آسمان تھے، پھر چوتھے پنجویں چھٹے ستویں آسمان تھے، سدرۃ المنتہا تے پہنچے، اتھوں بھی اتے پروازاں کیتیاں۔ میرے اللہ فرماندے نے سونیا ہن میں تانوں 3 تحفے دے لگا۔ اللہ سونیا 3 تحفے کیڑے نے؟ میرے اللہ فرماندے نے میرے محبوبہ تہاڈی امت دے جڑے لوگ گناہ گار نے، خطا کار نے، انسان کو لو غلطیاں تے خطاواں ہو جاندیاں نے، میرے محبوبہ جاؤ اپنی امت نو جا کے آجے کہ جیڑا تہاڈے وچوں گناہ گار شرک نہیں کرے گا میں اللہ او دے گناہاں نو معاف کر دواں گا، او دے گناہاں نو معاف کر دواں گا۔ تے نال ہی عرشاں دا رب آندا سونیا سورہ بقرہ دی آخری آیتاں وی لے کے چلے جاؤ، اے وی تحفہ جے۔ اللہ ہور تحفہ کیڑا ہے؟ اللہ فرماندے نے میرے محبوبہ 50 نمازاں وی لے جاؤ۔ میرے آقا نے اے 3 تحفے لے کے واپس آئے، موسیٰ علیہ السلام مل پہ سونے کچھ لبا جے؟ آقا فرماندے نے اے 3 چیزاں ملیاں نے، فرمایا باقی چیزاں ٹھیک نے، 50 نمازاں بہت ہیاں نے، واپس جاؤ کمی کرا کے آؤ۔ میرے آقا گئے 5 گھٹ ہو گئیاں، پھر گئے پھر گھٹ ہو گئیاں، کر دیاں کنیاں رہ گئیاں؟ سارے بولو ہون ذرا اپنے وال غور کرے جی نہ 5 نو پڑھ دا کون؟ بڑے جو سستی، اللہ معاف فرمائے، اللہ سستیاں دور کر دے۔ سانو دنیاوی معاملات دے اندر بڑیاں گلاں جناب مد مقابل نو کوئی گل کر نہیں دیندا، بڑیاں گلاں فصیح اللسان، لیکن جیڑا تحفہ میرے مصطفیٰ 7ویں آسمان تو اتے لے کے آئے، ویکھو نا کوئی مکے جائے مدینے جائے اتھو کوئی چیز لے کے آئے نا تے بندہ چومدا ہے اے مکیوں چیز آئی ہے، اے مدینیوں چیز آئی ہے، تے سونیا نماز کتھوں آئی ہے؟ یہ بھی مکے مدینیوں آئی ہے، آسمان دے اتوں آئی ہے۔ آجا نماز پڑھے آ کر اپنی زندگی بیکار نہ گزار۔ میں پڑھے رہا صاحب کہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام دے سکے چاچے دے بیٹے، آخری عمر اکھاں دی بینائی ختم ہو گئی، آئی اسپیشلسٹ وقت دے حکیم تے طبیب آئے تے آ کے کہہ لگے عبداللہ تہاڈیاں اکھاں دی بینائی واپس آ جائے گی، لیکن گل یہ کہ تہانوں کچھ دن واسطے نماز چھڈنی پوے گی۔ اللہ اللہ، نماز چھڈنی پوے گی، ہیل جل بالکل نہیں کرنی۔ تے حضرت عبداللہ ابن عباس فرماندے نے او حکیمو طبیبو گل سن لو، مینوں اکھاں دی بینائی نہیں چاہی دی، میں نماز پڑھنی ہے، مینوں اکھاں دی بینائی نہیں چاہی دی۔ پتا کیوں؟ عبداللہ ابن عباس فرماندے نے میں سونے نبی دی زبان تو سنیا، آپ نے فرمایا من تارک الصلاۃ، جنہیں نماز چھڑ دیتی، جنہیں نماز چھڑ دیتی، فرمایا جنہیں نماز چھڑ دیتی فقد حبط عملو، اللہ پاک نے او دے سارے عمل ہی ضائع کر دے گا۔ پھر فرمایا من ترک الصلاۃ متعمدا فقد کفر، جنہیں جان بوجھ کے نماز چھڑ دیتی گویا کہ انہیں عرشاں دے رب دا انکار کر دیتا۔ اللہ اللہ، ذرا توجہ کری، میرے آقا علیہ السلام 5 رہ گئیاں نے، موسیٰ علیہ السلام کہہ لگے یہ بھی کمی کراؤ، تے میرے آقا فرماندے نے موسیٰ بار بار جاندے ہون مینوں شرم آندی ہے کہ کتھے 50 تے کتھے 5،
تے میرے آقا فرماندے نے موسیٰ مینوں شرم آندی ہے کہ میں بار بار نمازاں دے اندر کمی کراندا جاواں تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں نہیں اللہ دے کول جانا اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم سونیا 50 سن کمی کروا کے تسا 5 رہن دیتی آنے مینوں بھی رب کنے کہنا ہے کہ جے میں اللہ تانوں 5 پڑھن دے ثواب 50 دا نہ دے دوں تہاڈی امت دے وچوں جیڑا 5 پڑھے گا میں اللہ ثواب 50 دا ہی دے دوں گا سبحان اللہ ہن ذرا توجہ کرنا قبر دے اندر جدوں بندے نے جانا ہے ہر ایک نے دنیا تو جانا ہے نا بھی جوان ہے بوڑھا ہے مرد ہے عورت ہے ہر ایک نے جانا ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ قبر دے اندر جدوں سوال ہو لگن گے فرشتہ سوال کر لگے گا تے جیڑا مومن بندہ ہے جنہوں دنیا دے اندر نماز دی فکر پتہ کی کہے گا آکھے گا ٹھہر جاؤ سوال بعدو کرے آجے پہلا مینوں نماز پڑھ لین دیو میری اثر دی نماز دا وقت جا رہے پاویں انہوں رات دے 12 بجے دفن کیتا ہے لیکن محسوس ہے ہوئے گا کہ اثر دی نماز دا وقت جا رہے ہیں سورج غروب ہو رہے ہیں اللہ اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا فرشتے کہن گے او اللہ دے بندے آپ ہن نماز دے ویلے لنگے نے ایتھے اجر تے ثواب جزا تے سزا دے ویلے نے چنگے کم کر کے آئے ہیں جنت لب جائے گی برے کم کر کے آئے ہیں جہنم مل جائے اس واسطے محترم بزرگوں دوستو آؤ اپنے آپ نو نمازی بناؤ اپنی اولاداں نو نمازی بناؤ آپ نماز دے پابند بنو نماز پڑھنے واسطے خود بھی آؤ اپنے بچیاں نو بھی لے کے آؤ انشاءاللہ پھر ویکھنا گھراں دے اندر بے سکونیاں ختم ہو جان گیاں لڑائیاں ختم ہو جان گیاں نحوستاں بے برکتیاں ختم ہو جان گیاں اوتھے رب دیاں رحمتاں دا برکات دا نزول ہوئے گا جدو بندہ نماز پڑھے گا اللہ دا قرآن پڑھے گا اللہ کے دعا ہے اللہ پاک سانو کتاب و سنت مطابق عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمد لله نحمده ونستعين ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين